وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من القبائر شتم الرجل والدیہ. فرماتے ہیں حضور نے ارشاد فرمایا کہ کبیرہ گناہوں دے وچوں ایک گناہ یہ بھی ہے کہ کوئی شخص اپنے ماں باپ نو گالی دے. حضور نے ارشاد فرمایا کہ وڈیاں گناہاں دے وچوں ایک یہ بھی وڈا گناہ ہے کہ کوئی شخص کوئی انسان اپنے والدین نو اپنی ماں تے اپنے باپ نو گالی دے. قالوا یا رسول اللہ وَهَلْ يَشْتِمُ الرَّجُلُ وَالِدَيْهِ. یا رسول اللہ کیا ایسے طرح ہو سکتا ہے کوئی ایسا بندہ بھی ہوئے گا جنہا اپنے ماں باپ کو گالی دے گا. آقا علیہ السلام اس وقت صحابہ نے تعجب کے طور دے ہوتے پوچھا ہے کیونکہ اس وقت کسی دی جرات نہیں سی ہوتی. آج اس معاشرے دے اندر اسی دیکھ رہی ہیں یہ چیز بالکل عام ہو گئی, لیکن اس وقت جب حضور نے ارشاد فرمایا صحابہ نو تعجب ہویا, تعجب کے اندر آگے پوچھا قال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَهَلْ يَشْتِمُ الرَّجُلُ وَالِدَيْهِ. کیا کوئی بندہ اپنے ماں باپ نو بھی گالی دے سکتا ہے؟ قال نعم. حضور نے فرمایا ہاں جی ہاں. فرمایا يَسُبُّ أَبَا الرَّجُلِ فَسَيُسُبُّ أَبَاهُ وَيَسُبُّ أُمَّهُ فَسَيُسُبُّ أُمَّهُ. متفق علیہ. فرماندے نے اس وقت جڑا سی آقا علیہ السلام نے جڑا دسی سی فرمایا ایک کسے دے باپ نو گالی دین گے او اس دے باپ نو گالی دے گا. ایک کسے دے باپ نو کوئی شخص کسے دے باپ نو گالی دے گا پھر او واپس اسے دے باپ نو گالی دے گا, یا ایک کسے دی ماں نو گالی دے گا تے او پھر اس دی ماں نو گالی دے گا. فرمایا ایسے طرح جب وہ انہوں گالی دے گا حقیقت دے اندر اس شخص نے اپنے ہی والدین نو گالی دی ہے. آقا علیہ السلام نے غلاموں یاد رکھو گناہ گناہ ہے اگرچہ چھوٹا ہوئے یا بڑا ہوئے انسان نو ہر وقت گناہوں تو بچنا چاہیے. ہر وقت رات دن نے بہندیاں چلدیاں کھلوندیاں کسی دی صحبت اندر بہندے کسی سفر دے جاندیاں انسان یہ کوشش کرے کہ میں ایسا عمل کراں ایسا کم کراں کہ جڑا اللہ دی ناراضگی دا سبب نہ ہو. آقا علیہ السلام دے غلاموں اس چیز نو اگر آج اسی اپنے معاشرے دے اندر ویکھیے والدین دی نافرمانی اور ایک دوسرے دی ماں نو باپ نو گالی گلوچ یہ ساڈا معاشرہ بن گیا ہے. یہ ساڈا معاشرہ بن گیا. حضور دے غلاموں آقا علیہ السلام دے کلمہ پڑھن والے ہو اج تے دوسرے دی ماں باپ نو کہ اسی اپنے ماں باپ نو معافی نہیں دیندے. کچھ تھوڑا جہا باپ کہہ لوے کہ میرا پتر اس طرح قدم نہیں چکنا دوسری طرح کرنا ہے, اسی اپنے سگے باپ نو نہیں بخشتے انہوں گالی گلوچ دے کے اسی سیڈ دے اوتے ہو جانے ہیں. آقا علیہ السلام دے غلاموں یاد رکھو اس طرح دیاں لوگاں دیاں دنیا دے اندر بھی رسوائیاں نے قبر و حشر دے اندر بھی رسوائیاں نے. رب بھی ناراض ہے تے رب دا رسول بھی ناراض ہے. علیہ السلام دے غلاموں لہذا دنیا دے اندر کچھ تے غور و فکر کرو جیسے طرح تسی کر رہے ہو اسی طرح تواڈے نال ہونے. کما تدین تدانو جیسا کرو گے ویسا بھرو گے, جیسا کرو گے ویسا بھرو گے. لہذا آج دی حدیث مبارکہ دا خلاصہ ہے کہ نبیوں دے تاجدار نے ارشاد فرمایا کہ اے میرے غلاموں وڈیاں گناہاں دے وچوں ایک گناہ یہ بھی ہے کہ انسان اپنے ماں باپ نو گالی دے. اس وقت صحابہ بول اٹھے عرض کرتے ہیں یا رسول اللہ کیسے ممکن ہے, کیوں انہوں نے معاشرے دے اندر اس طرح دا کوئی عمل و دخل نہیں سی, اے ساڈا معاشرہ نہیں سی. لیکن آقا علیہ السلام 1450 سال بعد والے بھی حالات جانتے سن کہ ایک ایسی قوم آئے گی کچھ ایسے بدبخت لوگ ہوں گے جنہیں ماں باپ نو گالی گلوچ دے کے دھکے مار کے اپنے گھروں بھی کڈن گے. علیہ السلام دے غلام حضور نے ارشاد فرمایا اس وقت دے ماحول نو مد نظر رکھ دیا. حضور نے ارشاد فرمایا میرے صحابہ ظاہری طور دے اوتے اس معاشرے دے اندر کوئی نہیں کردا, لیکن ہاں یاد رکھو کہ اگر کوئی شخص کسی دی ماں نو کسی دے باپ نو گالی دے گا حقیقت دے اندر وہ اپنے ماں باپ نو گالی دے گا, کیونکہ وہ اس دے ماں باپ نو گالی دے گا وہ پھر واپس اس دے ماں باپ نو گالی دے گا, اس دی گالی اس دے گھر دی طرف لوٹ جائے گی تے تہاڈی گالی
تہاڈے گھر دی طرف لوٹ جائے گی. فلہذا اس طرح دے معاملات کو بچو, ایسے گناہاں کو بچو جڑے قبر دے اندر عذاب دا سبب بنے, جڑے تہاڈی نیکیاں بھی قبول نہ ہون, نمازاں بھی قبول نہ ہون, کیونکہ والدین دی نافرمانی ایسی ہے کہ اس کے اندر تہاڈی جنیاں بھی نیکیاں نے, بیت اللہ دے حج بھی کیتے نے, جو مرضی کیتا ہے, ماں باپ ناراض گئے نے نا, کوئی نیکی بھی کارآمد نہیں ہے. دعائے اللہ تبارک و تعالی تانوں مینوں اسی سارے نو دنیا دے اندر رہندے ہویا فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.